بارش جناب خراب کریں گے تو سائیں کو منع کر گنو یہ کام نہ کرے میں کہ میں بندہ عاجز ہاں او مالک الملک ہے جی میں چاہے کر سکتے مولوی صاحب بھی آدھے اچھا کو منع نہیں کریں دا تو تیری کھیتی تے برساوے پر میں کہ بندہ تو دی رضا تے راضی ہے اور مولوی صاحب اویں دور کھڑے ہا اٹھاؤ کر دوڑتے واپس چلا گئے خیر پور ٹاڈھا دے وچ رات کو مولوی نور حسن صاحب واعظ نے عرض کیتا حضرت میں کو خلافت دے کیوں دے رہے تو آپ نے فرمایا مولوی صاحب اگر آکھو تو مولوی عبدالعزیز احمد پوری کنے تو آپ کو خلافت گھنوا دے دہلی وچ آپ نے فرمایا خلیفہ صاحب مولوی عبد المالک اپنے خطوط وچ میں کو والدم صاحب لکھے دے ہن ہن ظہور محمد ان کا اتباع کرتے میں کو والدم صاحب لکھے دے فرمایا ابتدا جی کم ترین نے خواب اٹھا میری موٹے مڑکے والی تسبیح جن جی تسبیح ایک بندر پیا پڑھ دے لوگ اندے کولو ہلکا کرتے کھڑے انہیں کو پردہ دیکھتے حیران تو بندہ خواب دیکھتے بہت گھبرائے کیونکہ تسبیح تے میری تسبیح جی آئی وہ میرے جہاں تیز تیز پیا پڑھ دے آپ دی خدمت عرض کیتا تو فرمایا تو کو مبارک ہوئے این واتے تیرا نفس ان بندر دی طرح ہن او ذاکر اور تیرا متی تھی گئے فرمایا حضرت حاجی دوستمند کندھاری رحمت اللہ علیہ خدمت وچ کپڑا فروش ویچن والا آیا تو آپ نے کپڑے چڑھتے فرمایا پٹھان حق بول اندی کیا قیمت ہے حق دے لفظ آکھن دے نال پٹھان کو توجہ ملی تو پٹھان کمبڑ پائے گیا آکھن لگیا حضور تسا مالک ہو فرمایا خلیفہ حاجی کریم بس صاحب چنن فرمیندن ایک صوفی شوق دے نال درکدا ہے دوڑدا ہے رستے وچ ملیا تو میں کیا مزدوری اور محنت کرتے اپنے اہل و عیال کو کھوالن وڈا ثواب ہے تو غریب آدمی بس تیرا ایہو ثواب ہے گھر دی خبر گیری کریندا رہے تو آکھن لگا حضرت اج 3 پیسے دا راشن گھنتے گھر دیتے آیا سبحان اللہ اللہ والے دی کتنی استقامت ہے فرمایا ملا بننے کو تو چندہ اور خیرات دی ترغیب دیندن لیکن میں کہیں ملا کو خود دیندا ہوا کنے نہیں ڈٹھا تو سا لوگ کہیں ڈٹھے تے دساؤ فرمایا ایک صوفی ننگے پیر گھروں ٹورتے تا فقیر پور میرے کو پہنچے میں ان کنے ان دی وجہ پوچھی تو آکھن لگا جر جا تے میرا پیر پندا ان جا کنے اللہ اللہ دی آواز اندی آئی این واسطے ادب دے لحاظ نہ مجتی لحاظ ہٹیے پیروں نال ٹورتے تھوڑی خدمت پہنچ گیا فرمایا ایک دی میں گڈا تے سوار تھی تے دعوت گیا خیال ہے تے جتوئی شہر دی بازار چو گزرا میرے اگوں پیچھے جماعت ہوئی ایک صوفی نے ٹوپی کو اتارتے اپنے آسا دی نوک تے جھنڈے دی طرح لٹکا دیتا شہر دے لوگ دیکھتے خوب کھلتے رہے میں کیا سبحان اللہ اللہ دی مخلوق تو خوش تھی گئی ہے ول شہر دوبارے کھو تے وضو کرتے نماز شروع کی تھی تو گل شاہ ملتانی نے مستی تے آتے پانی اچھالتے گڈے کو پیا دھمالے آدھا پی ہائے میں تے میرے پیر دا گڈا ہا یہ تھکایا ہو سی ان کو ذرا دھما کے نا فرمایا جی میں زغن 100 کو دور اپنے انڈے دید تے پکیں دیے یعنی زغن آدھر کونج کو فرمایا جی میں کونج 100 کو دور اپنے انڈے دید تے نگاہ تے پکیں دیے ان میں پیر کامل ہزارہ میر تے اپنے مرید کو توجہ دے سکتے فرمایا جعفر زٹلی مشہور شاعر ہا مرن دے وقت پیر دی طرح متوجہ تھی تے شعر پڑھو سے وعدے کشتی جعفر زٹلی گھمر گھیر میں استے ٹبکوں میں کند با یک توجہ بیڑا پار کن اے شعر حال ہر قسم دی بولی ملا رہا وہ بلا سن گنو آخری ٹائم میں بزرگ تا اپنے پیر دی طرح متوجہ وعدہ پہ کشتی جعفر زٹلی گھمر گھیر میں است ٹبکوں میں کند با یک توجہ بیڑا پار کن فرمایا کہیں نہیں بادشاہ نے جہاں گیر دی طرف لکھا
در ابلک سے کم دیدہ موجود جو مصر دا جواب ہے کہ مصر تے دے تو آدھی بادشاہی اپنی لڑکی دا نکاح اندر نال کرا دے ساں جہاں گینا وہیں تے زیب النساء کو مصرہ سنا دیتا در ابلک سے کم دیدہ موجود تو زیب النساء جہاں گیر دی لڑکی پہ آکھے بلے از آب چشم سرما آلود یہ تو جہانگیر نے مصرہ ان طرف لکھ بھیجا بادشاہت اور لڑکی دے نکاح دے سلسلے کچھ نہ لکھا فرمایا ایک نہیں زیب النساء محل تے کرسی تے بہ گئی ہے حکم دیتے ہر ایک شہر این محل دے تلے میرے مصرہ چل دے ہیں جواب دیں دے ہیں زیب النساء آدھیے لالا برسینہ داغ چون دا رد ایک شہر تلے گزرتے بلندے عمر کو تا غم فضوں دا رد اور بیا شاعر آدھے خوشبود رنگ بو زبوں دارد تریجا شاعر بلندے چون تو چوبے بزیر کون دارد زیب النساء نادم تھی تے اٹھ گئی فرمایا کہ ولی اللہ نے در تے دربان رکھا ہویا ایک بادشاہ زیارت واسطے آیا تے وزیر پیا کے در درویش را دربان نبایا دے درویش دے دروازے تے دربان نہیں ہونے چاہیے دے تے بزرگ پیا وعدے فرمے دے بے بایت تا سکے دنیا نیا یاد ہے ضروری ہے تاکہ دنیا دا کتا نہ آوے فرمایا ایک پادری نے سوال کی تھا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا حضرت امام حسین نواسا اور محبوب ہا پیارا ہا تو اللہ تعالیٰ دے آپ ہی محبوب ہن تو اللہ تعالیٰ نے اپنے محبوب کو کربلا وچ قتل کرا لیتے مدد کیوں نہیں سی فرمائی ایک عالم نے جواب دیتے بزام شما تمہارے عقیدے دے مطابق بی بی مریم علیہ السلام اللہ تعالیٰ دے زوجہ تمہارے خیال دے مطابق عیسیٰ علیہ السلام بیٹا ہے معاذ اللہ تو اپنے بیٹے دی اللہ سے مدد کیوں نہیں فرمائی پھانسی تے وہ کیوں لٹکا لیتے فرمایا ایک بخیل نے غلام کو کیا ایک دمڑی دا اچار بازار جو گھننا جب وہ گھننے تو اچار کاغذ غلام کو دیتا ہے کو چٹ گن جب غلام نے چٹن شروع کیتے تو بخیل صاحب فرماوا لگے اگر تم میری سنگت راسیں تو اس طرح مزے کریں دارا سے فرمایا اے بخیل دا حال ہے دیکھو نظام الدین قدس سرہ دی خدمت سوالی نے سوال کی تھا اگر 3 دن تک بیٹھا رہا لنگر کوئی چیز موجود نہ آئی تو اپنا جوتا مبارک عطا کر دیتا حقیق جب ٹوٹا ہے جوتا گھنٹے ٹجا رستے امیر خسرو صاحب سفر تجارت کرنے پہ آوے احوال پرسی دے بعد جتی مبارک گھن گی دی اور قطار اٹھن دی بمائے اسباب سامان غلام پانیاں زر کثیر دے ان فقیر کو دے دیتا خود جتی گھر وچ آنتے غلافیں چ لپیڑتے صندوق چ رکھ لیتی جب امیر خسرو پیر دی خدمت وچ آئے تو ان مرشد نے فرمایا ان دفعہ کتنا نفع کمائی عرض کی تو حضرت جتنا نفع ان دفعہ حاصل تھے اس ہمیں کو کرائی جا نفع حاصل نہیں تھیا سارا ماجرا آختے سنائے تو آپ نے اتنی قدر توجہ دیتی خسرو جامع سینہ تے پڑھتے سینے تے نہ اوڑ سکیا فرمایا نظام الدین رحمت اللہ اتنا بڑے سخین روزانہ فقط پیادیں دے چلکیں دی ایک قطار اٹھیں دی لنگر جو نکل دی ہے فرمایا اور شریف بعد مولوی نے اعتراض کیتا رات کو اندر عورتاں حالت جذبہ غزل پڑ جن اے شریعت دے خلاف ہے عورتیں دا آواز باروں آندھی ہے آپ نے فرمایا او عورتاں سندھ دے لہرکی دے علاقے کے پیدا ٹورتے آندن انہیں پیرے میں چھالے پائے بندن کثرت جوش تے محبت دی وجہ کلو بے اختیار تھی تے شوقیہ غزل پڑھ جا رہندن اور فرمایا مجنو جو سگے کوئے لیلا دے پیر پیا چمدہ ہا تو کیری کتاب جائز لکھے لیکن وہ بیچارہ محبت دے سبب کرو معذور ہا فرمایا امام محمد غزالی رحمت اللہ علیہ تعالیٰ دے ڈھیلے گوں اپنے منہ تے رگڑتے خوب گھساتے بل اپنے پیر کو دیندہ ہا دسو ایک کیری کتاب جائز لکھا کھڑے حضرت اویس کرنی رحمت اللہ علیہ نے حضور صلی اللہ علیہ وسلم دند مبارک شہید تھی مردہ سنے تو اپنی 32 دند کٹھوا چڑن دسو ایک کیری کتاب لکھا کھڑے مولوی صاحب بل فرمایا میں انشاءاللہ ہوں انہوں کو منع کیسا اور تجھے آواز پہر اللہ سی یہ ہم پیر فضل